سارے اس پرنور محفل دے وچ الحمدللہ جید علماء تشریف فرما ہے، احباب دا انتظار بھی ہے، اللہ پاک دی خاص رحمت نال خیر نال تشریف فرما تھی میں اللہ پاک سب دے معاملات وچ سب دی زندگیاں دے وچ آسانیاں دا معاملہ فرماوے۔ میں جناب دے سامنے زیادہ دیر ہے نہیں رہنا چاہتا، میں مفتی صاحب کو گزارش کی تھی کہ قبلہ اس محفل کے بعد ایک روپے پروگرام بھی ہے پہ اتھا فقیر سید بھی حاضری دینی ہے، اگر ممکن ہوئے تا چند منٹاں دی حاضری میں پہلے پیش کرنا چاہنا، کیونکہ میں بھی یہ دعوے دار تہاں پیا مولا بے شک گناہگارہ والوی تتری اولیاء دے ورساں دے اس دعوے دی تکمیل دی خاطر میں فقیر سید جناب دے سامنے محو گفتگو ہاں پیا ہن میں جناب دے سامنے اللہ دے پاک حبیب در یتیم شفیع المذنبین رحمت للعالمین دے یقیناً ویر دا ذکر سنانا چاہنا۔ سارا ایمان کامل ہے، آپ اولیاء دے امام ہیں پہ انہیں ولی ہر یقیناً ولی اسا ولایتہ دے منن والے ہی سے اولیاء دے صوفیاء دے منن والے ہی سے، لیکن اس محفل دے وچ نوجوان تشریف فرما ہیں پہ جو سارے علاقے دے وچ جو سارے تھل دے وچ جس شے دی کمی ہے پئی یقیناً مفتیان اعظام کو تو ساتھ میں سن والے ہی سے علماء دی کچہری دے وچ منن والے ہی سے علماء دی محفل دے وچ منن والے ہی سے اور اس مبارک دی محافل دے اہتمام و انتظام کرنے والے ہی سے میں اپنے نوجوان ساتھیوں کو مخاطب ہاں پیا امام الانبیاء تاجدار مدینہ دے علماء کو مخاطب ہاں پیا، لیکن اگر اللہ کو راضی کرنا چاہتے ہی وے اللہ دے پاک رسول کو راضی کرنا چاہتے ہی وے اگر چاہتے ہی وے تو حالے دے میرے ہوتے ہر وقت رحمتہ دی برسات جاری ہوئے ول گھر دے بیچا اگر تو حالے دے میرا بزرگ امی تے ابو سارے ہوتے راضی ہیں پہ ول سمجھ گئن پاک پروردگار بھی راضی ہے مدینے دا تاجدار نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت۔ عزیزان گرامی توجہ فرمائیے، میں اپنے بچیاں کو مخاطب ہاں پیا، میں اپنے نمی نسل کو مخاطب ہاں پیا جنہیں اپنے بزرگاں کو یقیناً کند کر باندھیں، اپنے بزرگاں دی احکامات دی نفی کر باندھیں، انہاں دی تابعداری کرن کا کاسے کھل پائے۔ میں عرض کرے سا یہ ولی تا ہر گھر وچ موجود ہے، سبحان اللہ سبحان یہ ولی تا ہر گھر وچ موجود ہے، تو حالے تے میرے واسطے انہاں بچیاں جماعت سے سارے واسطے ساری اماں تے ابا سارے گھر دے وچ ولی دی سبحان اللہ سبحان اللہ بلکہ بدا سبحان اللہ اولیاء دے عرصاں دے وچ تاں دے سے ول اولیاء دے دسائی ہوئی زندگی دے طریقے دے متعلق جو انہوں نے زندگی گزاری ہے انہاں دے مزارات دے ہوتے رحمتاں دے برکتاں دی آبشار جاری جو ہے ول یقیناً ساکو انہاں دے احکامات دے مطابق انہاں دی زندگی دے مطابق انہاں دی صورت و سیرت دے مطابق بھی ساکو غور و فکر۔ سبحان اللہ عزیزان گرامی توجہ فرمائے میں چونکہ ایک گال ضروری کرنا چاہنا الحمدللہ کثیر تعداد دے وچ میرے بچے تشریف فرما ہیں پہ